بسم الله الرحمن الرحيم. سارے ویکھن تے سنن والیاں نوں السلام علیکم. میاں ارسلان ساڈے پنڈ دا ایک بڑا اچھا نوجوان لڑکا سی جڑا کہ وفات پا چکا ہے. اللہ تعالی اس بچے نوں اس ویر نوں جنت الفردوس جگہ دے تے اودے گھر دے نوں صبر دے. بڑی تکلیف ہوئی ہے گی ارسلان دا سن کے. ساڈا تے بچہ ہے گا سی, ساڈے تو چھوٹا ہے گا سی کافی, لیکن بہت اچھا لڑکا سی تے اودی یاد وچ کوئی دو بول جڑے نے او اسی کہنے ہیں. کیڑا مولا دے حکماں نوں ٹالے, لے او سجنا تو رب دے حوالے. کیڑا مولا دے حکماں نوں ٹالے, لے او سجنا تو رب دے حوالے. سانو ٹور کے منزل دکھ دی, آپ سو گے نیندر سکھ دی. سانو ٹور کے منزل دکھ دی, اب سو گے نیندر سکھ دی. وگ دینے ہنجواں دے نالے, لے او سجنا تو رب دے حوالے. کیڑا مولا دے حکماں نوں ٹالے, لے او سجنا تو رب دے حوالے. تیرے ماں پیو بہناں تے بھائی کہندے رو رو تیری وچ جدائی. تیرے ماں پیو بہناں تے بھائی کہندے رو رو تیری وچ جدائی. تیری موت نے بامبڑ نے بالے, لے او سجنا تو رب دے حوالے. تیرے ماں پیو بہناں تے بھائی کہندے رو رو تیری وچ جدائی. تیری موت نے بامبڑ نے بالے, لے او سجنا تو رب دے حوالے. کیڑا مولا دے حکماں نوں ٹالے, لے او سجنا تو رب دے حوالے. اللہ تعالی میاں ارسلان نوں جنت الفردوس جگہ دے, وہدے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے تے وہدے والدین نوں رب صبر دے. بڑی تکلیف ہوئی ہے سن کے کہ جدوں انج اچانک کوئی ٹریجڈی ہوندی ہے نا تے بڑی تکلیف ہوندی ہے. تے باقی سارے دوستاں کے ریکویسٹ ہیگی ہے کہ میاں ارسلان واسطے خصوصی خاص الخاص طریقے دے نال اودی مغفرت واسطے دعا کرن. ساڈے جڑے دوست نے گا انہاں دے جڑے دوست نے گا انہاں دے جڑے دوست نے سارے اگے ریکویسٹ ہیگی ہے کہ اودے واسطے اودی مغفرت واسطے دعا کرو. السلام علیکم.